پسند کیے دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا صدیق جن کہندے او یار مصطفیٰ دا نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ شان صدیق اکبر کتنی عظمت شانہ رب نے صدیق اکبر عطا فرمایا اج غار دے اندر تنہا جس ذات نے صحابہ لب لب کے تلاش کر کر کے ویکھوا تو دوڑ کے آندے اج اسی غار دی تنہائی دے اندر کلے صدیق اکبر نظر صدیق دی چہرہ مصطفیٰ دا رج رج کے حضور نو ویکھن والے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ السلام نے فرمایا میرے یار کی کل تیرے اثروں کیوں وگدے پینے حضرت صدیق اکبر دی اکھیاں دے اندر جدو اثروں وگے نے حضور دے چہرے تے گرے نے پوچھیا میرے یار کیوں رون دیا ہے بندے دا سوال تو میں شاید گھر یاد آ گیا ہے بچے یاد آ گئے مشکل پریشانی یاد آ گئے فرمایا سونیا کسی زہریلی چیز نے ڈنگ مارے نبی کریم نے فرمایا اپنی ایڑی قریب کر انگلی شریف تے لعاب لگایا ایڑی تے پھیریا اور اسی ویلے پوری درد بھی تکلیف بھی ختم ہو گئی یہ حضور دیا محبتان ہے عرض کیتی سونیا باہر دشمن پھرنڈے نے اگر ہونے ویکھ لیا تے اسی سانو اے لوگ گرفتار کر لیں گے حضور دا ڈر نبی کریم کی فرما رہے ہیں رب فرما رہے ہیں میرے محبوب فرما رہے لا تحزن او میرے یار پریشان کیوں ہوندا ہے لا تحزن غم نہ کر ان اللہ مانا اسی کلے نہیں اتھے ساڈا رب بھی ساڈے نال اسی کلے نہیں اتھے ساڈا رب بھی ساڈے نال وہ صدیق تیریاں گلاں وہ صدیق تیریاں عظمتاں وہ صدیق تہاڈیاں شاناں اسی واسطے سونے محبوب نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں میرے اتے جدے جدے بھی احسان ہوئے میں اللہ دے نبی نے وہ سارے احسان ادا کر چھڑے سب دے احسانات دے بدلے دے چھڑے مگر ایک ابو بکر جدے احسان دا بدلہ میں نہیں رب ہی دوے گا رب ہی دوے گا اس لیے آقا فرماندے نے او لوکاں منو کسی دے مال نے اتنا نفع نہیں دیتا جنہ صدیق دے مال نے نفع دیتا ہے حضرت ابو بکر رون لگ پہ عرض کیتی یا رسول اللہ میں بھی تے میرا مال بھی تواڈے تے قربان سونیا میں بھی قربان میرا مال بھی قربان اس لیے حضور فرماندے رہے سب دے احسانات دا بدلہ دے چھڑیا ہے مگر ابو بکر تیرے احسانات دا بدلہ صرف اللہ ہی دے گا سرور کونین کا فرمان ہے سرور کونین کا فرمان ہے مجھ پہ یار غار کا احسان ہے سرور کونین کا فرمان ہے مجھ پہ یار غار کا احسان ہے عرض کی صدیق نے
پیش رسول